انہاں کہیا، جناب، عرب دا کوئی عالم مندا نہیں بھئی تیرے پیر نے 7.5 گھنٹے چ کتاب کیویں لکھی، عربی وچ لکھی، کتاباں ساریاں اوتھے سن۔ اعلیٰ حضرت نے کہیا، سچی گل دسو، پہلے لکھ کے لیائے سی؟ میں جس عرب عالم دے سامنے پیش کرنا تقریظ واسطے، اوہ کہندا، کنے لکھی؟ انہاں کہیا، میرے پیر۔ انہاں کہیا، کتنے مہینے لائے؟ انہاں کہیا، مہینے دی گل کرنے، انہاں نے 7.5 گھنٹے چ لکھی۔ انہاں کہیا، عجمی ہو کے عربی۔ فیر مولانا ضیاء الدین مدنی فرماندے، میں اعلیٰ حضرت کول پچھیا، سچی گل کرو، گل وچ کی وے؟ انہاں کہیا، گل وچ ہور ہے۔ انہاں کہیا، کی گل ہے؟ انہاں کہیا، مینوں جدوں چیلنج ہویا نا، تے میں وضو کر کے حرم کعبہ وچ، تے میں جا سامنے بیٹھیا کعبہ شریف دے، میں ویکھیا تے کعبے دے دروازے دے سامنے درمیان وچ رسول اللہ جلوہ گر ہن، اک طرف مولا علی ہن، دوسری طرف محبوب سبحانی ہن۔ محبوب سبحانی فرمایا نا، میرا مرید مشرق وچ ہووے تے میں مغرب وچ ہوواں تے میں اونوں ننگا نہیں ہون دیندا۔ تے محبوب سبحانی لیا اے سارا مسئلہ۔ فرمایا رسول اللہ بولدے رہے تے